دنیا دی کوئی عبادت نہیں جدے اندر میرے نبی دا ذکر نہیں. یہی بچہ جڑا جوان ہو جاندہ ہے یہ دا نکاح پڑھان لگے نے مولوی صاحب, نکاح دا خطبہ پڑھ دینے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. نکاح دے خطبے دے اندر بھی پہلے ذکر خدا دا ہے, بعد ذکر مصطفیٰ دا ہے. یہ بندہ دنیا تو فوت ہو جاندہ ہے, جدو فوت ہوندہ ہے دی میت اگے بھائی ہے. ہن مولوی صاحب جنازہ لگے نے پڑھان تے سبحانک اللہ نہیں پڑھنا جنازے چ. بولو وَجَلَّ ثَنَاؤُکَ دا لفظ ہے ہی کوئی نہیں, اونچی بولو, ہے ہی کوئی نہیں. ڈائریکٹ پڑھنا کی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. سورت فاتحہ پڑھی, بعد سورت پڑھی, پھر دوجی تکبیر اللہ اکبر. پہلی تکبیر تو بعد ذکر خدا دا ہے. ہن دوجی تکبیر تو بعد اللہم صلی علی, پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد. درود شریف پڑھنے ہیں دوجی تکبیر تو بعد جنازے دے اندر. درود چ کوئی اختلاف نہیں. چلو فاتحہ دے پڑھن چ تے اختلاف ہوئے گا. اللہ اکبر کبیرہ تیجی تکبیر تو بعد دعاواں, چوتھی تو بعد سلام. ایسے ہی میت نو چک لیا تے ان قبر دے کنارے تے لے کے آ گئے ہاں. قبر دے اندر اس میت نو اتارن لگے ہاں تے کی پڑھنے ہاں بسم اللہ وعلا ملت رسول اللہ. پھر نبی دا ذکر ہے. جدو انہوں لاہ چرا کے پھٹے جوڑ کے مٹی پا دیتی جاندی ہے, آسمان تو منکر نکیر آ جاندے نے. پوچھا جاندہ ہے من ربو کا, تیرا رب کون ہے؟ آندہ ربی اللہ. ما دینوں کا, تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام. پوچھا جاندہ ہے من نبیوں کا, تیرا نبی کون ہے؟ اگر ایک کہے میرے نبی آدم نے, جواب درست نہیں. اگر کہے میرے نبی ابراہیم اسماعیل نے, جواب درست نہیں. اگر ایک کہے میرے نبی موسیٰ عیسیٰ نے, جواب درست نہیں. 1,24,000 کمو پیش انبیاء دے وچوں کسے نبی دا بھی نام لے گا تے جواب بولیا جنا جواب. پھر اے بھی نہیں پوچھا جاندہ من پیروں کا, دنیا تیرا پیر کیڑا سی؟ کیڑے پیر دی بیعت رہے ہیں, کیڑے پیر دا مرید رہے ہیں. ہون تے ویکھو نا گھر گھر پیر نے, ہے نہیں کہ نہیں؟ بولو. اونیاں جیگرے سال چ لوکی ستھنا نہیں بدل دے جنہیں پیر بدل دے رہے. صحیح گل. اگلے دن میں ایک بندے نے ویکھیا وہ پہلے سال ہور کے پیر دا مرید تے ہون ہور کسے دا نام پیا لے. میں پہلے سال تے آنا فلانے دا وا تے ہونا نہ فلانے. اے جی وہ پیر چھوٹا ہی جنہوں ہن پڑھیا ہے وڈا ہے, جنہوں ہن پڑھیا ہے وہ پیر کوجا سی, جنہوں ہن پڑھیا ہے سونا ہے. یہ دو معیار نے. ایک پیر نو چھڈ کے دوجے نو پڑھن دے. پہلا چھوٹا ہے جنہوں ہن پڑھیا ہے یہ وڈا ہے. پہلا کوجا جنہوں ہن پڑھیا ہے یہ سونا ہے. تو اتو آواز آوندی ہے میرے محبوب نو چھڈ کے امتیاں دا لڑ کیوں پھڑ دے ہو؟ میں کائنات دے اندر او دے نا سونا بھی کوئی نہیں بنایا, او دے نا اچا بھی کوئی نہیں بنایا. ورفعنا لک ذکرک, او دے نا اچا دے وکھاؤ نا. بولو او دے نا اچا ہے؟ اور وابی او دے نا اچا بھی کوئی نہیں تے او دے نا سچا بھی کوئی نہیں. کوئی کائنات چ لیاؤ کسے ماں دی کوکھ نے جنیا سانو وکھاؤ. کئی ساتھی جے ساڈے ایویں سپیکر کھول کے لگے رہی نے میں لب کے لیاواں کتوں سونا تیرے نال دا. نالے آندے نے ایتھے حاضر ہے ناظر ہے تے نالے لبن ٹرے نے. میں کہا لبن والا جھوٹ ہے کہ حاضر ناظر کہنے والا جھوٹ ہے؟ حاضر بھی نے, ناظر بھی نے, زندہ بھی نے. تے دوجے پاسے آندے نے میں لب کے لیاواں. اویندے نہیں ربیع الاول چاندے نے آمد مصطفیٰ مرحبا. میں آمد کی دی اے نبی دی میں ہو تے اگے ہی ایتھے نے. اپنے عقیدے دی خود نفی کرن دے نے بھئی جڑا اگے ہی موجود ہے وہ دی آمد ہے. بولو تے صحیح یار. ہن مفتی کفایت اللہ شاکر صاحب جے کرسی تے بیٹھے نے تے ایک بندہ آکھے جی مفتی صاحب آ رہے نے انہاں دی آمد ہے, وہ تے اگے ہی ایتھے نے. جڑا اگے ہی موجود ہوئے وہ دی آمد نہیں ہوندی. یا آمد کہنا چھڑ دے یا حاضر ناظر کہنا چھڑ دے. دوواں دے وچوں ایک بات ہے. آؤ کسے ماں دی کوکھ نے ایڈا سونا جنیا. بولو دے صحیح. تساں گیا کول بٹھا کے لب کے لیاواں
اساں کول بھی نہیں سمجھیا اساں کیا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سورین دیتی اُراں پراں جان دی جگ اُتے تم پہ گئی نبی سلطان دی آؤ نا ذرا غور کرو میرے تھوڑے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کیجئے نا قبر دے اندر من ربوں کا تیرا رب کون ہے ماں دینوں کا تیرا دین کیڑا من نبیوں کا تیرا نبی کون ہے ایک گواندہ نبی جی محمد صلی اللہ علیہ وسلم اتو آواز ہوں دیئے ان صدقہ عبدی میرے بندے نے سچ بولے ہے فَافْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ یہ دی قبر دے اندر جنت دا بہترین بستر وشا دیو جنت دا لباس انہوں پہنا دیو تے جنت دا دروازہ دی قبر دے اندر کھول دیو ہون ماں دی مہد تو لگ کے ادھر میرے حال ماں دی مہد مہد دا مانا کیے گود ماں دی گود تو لگ کے قبر دی گود تک پہلے ذکر کی دے بعد ذکر کی دے مصطفیٰ دے پہلے ذکر خدا دے سونے محبوبہ اذا ذکر تو ذکر تمائی جتھے میرا ذکر ہے اتھے تیرا ذکر ہے سونے او تھا نہیں جتھے تیرا نا نہیں او تھا نہیں جتھے تیرا نا نہیں اگر ربوبیت میری ہے تے ختم نبوت تیری ہے رب العالمین میں وہاں تے رحمت للعالمین تو ہے عبادت میری ہے امامت تیری ہے جہان میرا ہے نظام تیرا ہے مخلوق میری ہے تے امت تیری ہے انسان میرے نے غلام تیرے نے حوض میرا ہے تے ساکی تسی ہو عابد تسی ہو تے معبود میں وہاں ساجد تسی ہو تے مسجود میں وہاں قرآن میرا بیان تیرا آسمان میرا سیرگاہ تیری ہے جبریل میرا دربان تیرا سر تیرا در میرا سونیا محبوبہ حرکت تیری ہے تے برکت میری ہے دعا تیری ہے تے عطا میری ہے میرے محبوبہ صحابی تیرے نے ولی میرے نے سونیا فیصلہ تیرا تے مرضی مرب ذوالجلال دی ہے ابو بکر میرا یار تیرا عمر میرا وزیر تیرا عثمان میرا مشیر تیرا علی میرا یار تیرا عائشہ میری ہے بیوی تیری ہے بلال میرا مؤذن تیرا سونے جنت میری ہے تے جنت دے اندر سرداری تیری ہے ورفانا پھر کہہ دیو ورفانا لکا اندر ورفانا وعدہ اے کیتا رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنائی جہان نے سب تو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا کہہ دیو صلی اللہ علیہ وسلم چار چفیرے پیاں اے سونے دیاں تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام یوتے فضل غفار دا نام محمد والا اللہ تھانوں سارے نو مکے لے جائے تے مدینے بھی لے جائے
ایسے مہینے لے جائے بابا جی آندے نے میدان عرفات دا ہوئے تے کدی جبل رحمت تے کھلو کے نظر مار اچے کھلو کے ذرا اے مارو تیاننی اے وچئی جے پھر دے ویکھو عربی جواننی گورے نشو نالے اے رومی پلواننی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا جے نہیں اتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن اے جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا اس واسطے عالم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی القص ظہرک ورفعنا لک ذکرک سونے اسی تیرے ذکر نو بلند کر دیتا ہے ادوں بھی ذکر نبی دا سی جدوں اجے زمین تے آسمان مارز وجود چ نہیں آیا حضرت آدم علیہ السلام دی مٹی اللہ نے اجے گوئی سی آقا فرماندے نے اللہ نے انی مکتوب خاتم النبیین اللہ پاک نے ادوں بھی منو خاتم النبیین لکھ دیتا ان اللہ خاتم النبیین اللہ دے کول ادوں بھی میں خاتم النبیین سا اجے آدم دی مٹی گوئی گئی سی میں ادوں بھی خاتم النبیین سا تو ہن جیڑا مرضی اٹھ کے پہنگا آنکھوں لبے نہ نور بی بی آکھے میں بھی نبی ہاں بول دے نہیں ہے کہ کانا دجال بے ایمان مرتد کسیٹی دا پتر ہو سکتا ہے نبی نہیں ہو سکتا وہ گل دی سمجھ آؤں نہیں جے آقا تے سارے نبی اجے آئے نہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل ترجمہ ہو جائے بولو بھی اور میری واری آئی ہے سست ہو گئے ہو تو بولو تو صحیح کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اے میرے آدم اے میرے موسیٰ اے میرے عیسیٰ
اے میرے ہود اے میرے شعیب انبیاء دی جماعت تھانوں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں صحیفے دے دیاں امامتاں دے دیاں خطابتاں دا ملکہ دے دیاں پھر اسی دوران ثم جاءکم رسول تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا سکہ جاری ہے اور ساری ہوئے پھر اسی دوران ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے اللہ جی تسی دس دے ہو فرمایا مصدق لما معکم وہ تھوڑے ساریاں دی تصدیق کرے اللہ جی ساڑھے واسطے کی حکم ہے فرمایا اللہ تؤمنن بہ ولتنصرن اے میرے نبیو تساں ضرور پر ضرور ہو دیتے ایمان لے ہونا ہے مراد کیے وہ دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں صحیفے نہیں چلانے اپنیاں امامتاں دے مسلیاں نو لپیڑ دینا ہے شریعتاں نو بند کر دینا ہے بلکہ سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے یہ کنہاں نو کیا جا رہا ہے بولو بولو کنہاں نو کیا جا رہا ہے نبیاں نو مولویاں نو نہیں مفتیاں نو نہیں ہن آقا دے آ جان تو بعد قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی ہے بولو کسے نبی دا صحیفہ کسے نبی دی کتاب چل سکتی ہے کیوں حضرت آدم دنیا تو گئے اپنے 10 صحیفے نبوت نال لے گئے حضرت ابراہیم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال لے گئے حضرت شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے حضرت ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال لے گئے اگے آئیے موسیٰ دنیا تو گئے تورات نبوت نال لے گئے عیسیٰ آسمان تے اٹھائے گئے اپنی انجیل نبوت نال لے گئے اگے آئیے نا میرے بھائی نبی داود دنیا تو گئے زبور تے نبوت نال لے گئے جڑا نبی دنیا تو چلا گیا وہ دی نبوت بھی گئی شریعت بھی گئی کتاب بھی گئی آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے آپ دی نبوت بھی قیامت تک کے آپ دی شریعت بھی قیامت تک کے اور میرے پیغمبر دے آن تو بعد 1,24,000 انبیاء دی امت نہیں چل سکتی نبیاں 1,24,000 انبیاء دی نبوت نہیں چل سکتی تے کسیٹی دے پتر دی نبوت چل سکتی بولو بھی ہون کی ہویا جی چل سکتی مرزائیو بندے دے پتر بن جو زمین دی دھرتی تے اتنا بڑا کافر یہودی عیسائی نہیں جتنا بڑا مرزائی ہے گل توجہ نہ سنو انہاں دے بارے جڑا نرم گوشہ رکھدا ہے نا وہ پیغمبر دی ختم نبوت دا منکر ہے جڑا انہاں دی خوشی غمی چ جاندا ہے انہاں دے جنازے شریک ہوندا ہے او دا نبی دی نبوت نہ کوئی لین دین نہیں یہ گل یاد رکھو میری کئی ساڈے بھولے بندے نے اگلے دن ایک فون تے مینوں جڑیا جی وہ ویکھو جی وہ تسی کیا کہ مرزائی جڑے نے یہودیاں تے عیسائیاں نال بھی پیڑے نے میں بالکل پیڑے نے آندا جی کیویں میں کہا یہودی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عزیر سچا کہ نہیں عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ وہ بولو سچا ہے مرزائی خود بھی جھوٹے نے تے نبی بھی تے پھر پرلے درجے دے چول کھچ مرتد بے ایمان ہی ہوئے اور کی ہے بول دے نے وہ خود جھوٹے ہیں نے کہ نہیں تے نبی بھی انہاں دا جھوٹا ہے کہ نہیں جنہاں دا عقیدہ جھوٹا ہے اونچی بولو جھوٹا ہے نا لعین اکھوں لبے نہ ایک اکھ تو کانا آندا میں نبی ہاں اور میں کہا ایک بتی والا ٹرک موٹر وے والے سڑک تے نہیں چرن دیندے اسی ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئیے کوئی گل عقل دی کرو اس واسطے میرے تیرے پیر و مرشد جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے قرب قیامت دمشق دے اندر
ایک سفید رنگ دا مینارہ بن چکیا ہے. حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت آؤ گے, آسمان تو فرشتیاں دے پراں تے ہاتھ رکھیا ہوئے گا نبی عیسیٰ نے, آسمان تو نازل ہون گے اس مینارے دے اتے, فجر دی اذان ہو چکی ہوئے گی, نماز دا ٹائم کری, یعنی اذان فجر دی تے نماز فجر دی اذان تے نماز دے درمیانے وقت حضرت عیسیٰ دا نزول ہونا ہے اس مینارے دے اتے. مینارہ بن چکیا ہے, مینارے تے حضرت عیسیٰ اترن گے تے انہوں پوڑی لا کے مومنین حضرت عیسیٰ نو اتارن گے, انہاں دے والا جو پانی نو چر رہا ہوئے گا, زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا. امام مہدی جنہاں دا نام محمد بن عبداللہ ہے, وہ مصلی امامت تے نماز پڑھان واسطے کھڑے ہون گے. حضرت عیسیٰ علیہ السلام نو اوندیاں ویکھن گے, کہن گے اج پیغمبر دی حدیث سچی ہو گئی ہے, حضرت عیسیٰ آ گئے. کہن دے امام مہدی آ جاؤ, تسی نبی ہو, آن کے نماز پڑھاؤ. امام مہدی کہن گے نماز پڑھاؤ. حضرت عیسیٰ علیہ السلام کہن گے نہیں, میں آج نماز پڑھان نہیں آیا بلکہ میں نماز پڑھن آیا. کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا ہوں. اور جڑا اصل عیسیٰ ہے وہ کہندا میں امتی بن کے آیا, تے جڑا چول کھچ پر لے دا انہیں 1891 پہلو دعوی یہ کیتا میں عیسیٰ بن کے آیا. بول دے نہیں, سب تو پہلیاں 2 کتابوں نے ایسے ہی موضوع تے لکھیاں جنہ دا جواب حضرت مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے دیتا شہادت القرآن 2 جلدہ دے اندر لے کے, اور دا دپاچہ پیر میر علی شاہ نے لکھیا ہے گولڈا شریف والے. انہاں کی لکھیا ہے کہ قیامت تک حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے, مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے. اور مرزے دی ذریت, یعنی یہ کتاب لکھن تو بعد مرزا بھی 5 سال زندہ رہا ہے. 1903 دے اندر ایک کتاب لکھی گئی, مرزا اس کتاب تو بعد 5 سال زندہ رہا ہے. مرزا غلام احمد قادیانی اس کتاب دا جواب نہیں دے سکیا. آج مرزے دی ذریت بھی زندہ ہے, اس کتاب دا جواب نہیں دے سکی, نہ دے سکے گی. قیامت آ سکتی ہے. جڑی مولا میر ابراہیم میر سیال کوٹی نے کتاب لکھی ہے, اس کتاب دا جواب پوری کائنات دے مرزیت نہ دے سکتی ہے, نہ دے سکے گی, نہ دے سکی ہے. میرے بھائی آئیے, میرے تھوڑے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو بعد جے کسے نبی دی نبوت نہیں چل سکتی, کسے نبی دی شریعت نہیں چل سکتی, پھر من کسے مولوی دی فقہ, بولو بولو, کسے مفتی دا فتوہ نہیں چل سکتا. تو امتیاں دی گل کرنا ہے, میں تینوں نبیاں دی گل پہ دسنا. بابا جی فرماندے ہوندے سن, تساں فیصلہ آپے ہی, بولو بولو, تساں فیصلہ آپے ہی کر لینا. اے مجلس خاصاں آماں دی جتھے نیوی پہ گئی نبیاں دی, دس کی رہ گئی گل اماماں دی, جنہوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. آمن حدیث, اوے آمن حدیث پیغمبر دی, تینو عظمت ملے سلاماں دی. جدو پیغمبر دی ذات آ جائے کسے ذات دی ضرورت, نبی دی بات آ جائے کسے دی بات دی ضرورت. پھر میرے پیغمبر نے نبی علیہ السلام نو مقام شان ویکھو, اقصی دی مسجد اللہ فلسطینیہ دی مدد فرما. عرشاں دے اعمال کا تو وہی رب ہے جنہیں بدر دے وچنا 9000 فرشتہ اتاریا سی. اللہ پوری امت مسلمہ, اللہ سارے تماشا ہی بنے نے. ہن تے ظلم دی بھی انتہا ہو گئی ہے, ظلم دی بھی انتہا ہو گئی ہے. اللہ اس تو اگے اور کی, اللہ فلسطین دے اندر آسمان تو انہاں دی مدد واسطے اپنے فرشتے اتار دے. وہ بولو بھی اللہ اکبر کبیرہ. ذرا غور کیجئے, توجہ میرے وال. میں جڑی گل کرنا چاہنا وا, میرے تھوڑے پیر و مرشد اقصی دی مسجد دے اندر 1,24,000 انبیاء بما وجود, جمانے بما وجود, روح نہیں بما وجود. نماز دا ٹائم ہویا ہے, حضرت آدم کہندے نے میں صفی اللہ واں, نماز میں پڑھاواں گا. حضرت موسیٰ آندے نے
میں کلیم اللہ واں نماز میں پڑھاواں گا حضرت عیسیٰ آندے نے میں روح اللہ نماز تے میں پڑھانی ہے اللہ پاک فرماندے نے میرے نبیو ایک گل سوچن لگیا پہلو عالم ارواح والا وعدہ یاد کرو فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون جنہیں میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں اگر سوچیا بھی مسلے تے کھلون دا میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا ہن جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے تے زندہ بھی ہوئے تے جے اللہ کہنا تو ہاں سوچیا بھی میں نبیاں دی صف چوں کڈ دیاں گا اج نبی حاضر ہے ناظر ہے زندہ ہے مولوی جماعت آپ کراندا ہے جمعہ آپ پڑھاندا ہے تے آندا ہے وہابی گستاخ نے بول دے نہیں آندے نہیں کہ نہیں اجے گستاخی آپ کردا ہے نبی پاک حاضر بھی نے ناظر بھی نے زندہ بھی نے تے جماعت آپ کراندا ہے جمعہ آپ پڑھاندا ہے اے دے بارے تہاڈا کی خیال ہے میں نہیں کچھ بھی کہنا بولو تے گستاخی دا لیبل بھابیاں تے کھاندے کھیر آپ نے مل دے کٹے دے منہ تے نہیں وہ کٹا ہی نہ حلال کر چھڑا یا بھائی یار ہاں بول دے نہیں عرض کی تی جبریل سونے نو جا کے ترجمہ ہو جائے مفتی صاحب عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے یہ شیر وڈے نے تے نوٹ چھوٹا ہے عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جا اقصا چ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے امام اعظم کون ہے وہ بولو امام اعظم امام دین رحمت لل بولو بولو امام اعظم امام دین رحمت لل ساڈا امام اعظم مدینے دے اندر ہے ساڈا غوث اعظم عرشاں تے وے بولو بولو ساڈا امام اعظم کتے وے مدینے دے اندر غوث اعظم عرشاں تے وے لا الہ الا اللہ پڑھ کے جڑا غوث کسے غیر نو کہندا ہے وہ بھی مشرک ہے جڑا محمد رسول اللہ پڑھ کے امام اعظم کسے امتی نو بناندا ہے وہ بھی بول دے نہیں ہونا اس واسطے میرے بھائی آئیے میرا مسلک تے منہج سنیے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلے تے نے 1,24,000 انبیاء دی صاف پیچھے وے انہوں امام اعظم آندے جنہیں سارے نبیاں تے رسولاں دی امامت کروائی ہے ہاں ستے رہن صدیق فاروق حوری ستے رہن صدیق فاروق حوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی 2 کو رکھتا پڑا جا چپ کر کے اتھو مار پلاک براق یوتے لہزے حفت وچ افلاک یوتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں انہاں جگہ تے آ جا
چپ کر کے سدرا تے چھڈ جبریلے نو تے براق او رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے اللہ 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 جنت دیاں نکلن چیکانے اج رات معراج اڈی کانے میرے ملک تے حوراں سکھ دے نی پیاری شکل دکھا جا چپ کر کے ماشاءاللہ ماشاءاللہ اللہ انہاں پروانیاں نو قرآن و سنت دے دیوانیاں نو زندہ رکھ اچھی کہو آمین اللہ پورے پنڈ تے اپنیاں رحمتاں تے برکتاں دا نزول فرما دے ہر گھر چ اللہ اپنیاں رحمتاں نازل کر دے ساڈا او بچہ حماد دنیا تو چلا گیا اللہ او دی قبر نو جنت دا بغیچہ بنا او دی والدہ نو اللہ صبر جمیل عطا فرما جنہاں دے بھائی نے بھائی عظیم صاحب اللہ تعالیٰ انہاں میرے دوستان دا یہ پروگرام کروانا اللہ قبول فرما تو میں بات کر رہے ہیں میرے پیغمبر علیہ السلام سونیاں تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے لے جا تحفہ 5 نمازاں دا کنیاں نمازاں ملیاں 50 5 نہیں 50 تاندلی نہ کرو کنیاں 50 ملیاں حضرت موسیٰ علیہ السلام تھلے نے فرمایا ما فرض اللہ علی امتی کا اللہ نے تھوڑی امت واسطے کی فرض کیتا ہے کہنے لگے جی 50 نمازاں تے 50 ہی لے ہو جی 50 ہی لے ہیں اور جدو مشرکین مکہ نے آپ دے تحائف بند کیتے نا تحفے تے رب نے کول بلا کے پھر تحفہ نماز دیتا ہے جدو زمزم دے اتے پابندی لائی نا کہ زمزم پینا بند رب نے کیا سونیا پریشان نہ ہو انا تو انا کل کوثر یہ زمزم بند کر دینے میں تینوں حوض کوثر عطا کر دیا انہاں مکے جو نکلنا بند کی تا رب نے 7 آسمانہ دی سیر کرا دی تھی 50 نمازاں تحفہ دیتیاں حضرت موسیٰ آندے نے 50 نمازاں جی فرمایا میرے بیلی پکی پکائی کھا کے 2 نہیں سن پڑھ دینا 50 کتوں پڑھنی ہے پھیرا مارو پھیرا وجہ 5 گئیاں پھر 5 9 پھیرے وجہ 45 گئیاں نبی موسیٰ نے بڑا زور لایا سی ایک پھیرا اور مار ہیڑو تے جڑے نہ 5 2 کے ناندے نے بولو بھی مفتی صاحب سنن نبی داؤد دی روایت ہے اللہ فرماندے نے میرے محبوب اگر تسی آ جاندے میں 5 چوں وی گھٹ کر دینیاں سن اللہ اکبر لیکن آقا فرماندے نے مینوں شرم آوندی ہے میں نہیں جانا اتوں آواز آوندی ہے سونیا تیرے آن دی لوڑ بھی نہیں تیری امت پڑے گی 5 ثواب میں 50 دا ہی عطا کرانگا